لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو، سورہ نساء دی 10ویں آیت
چوتھے پارے وچوں تواڈے سامنے پڑھی ہے، اللہ مالک دے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، مینوں اور تساں نوں سبنا نوں مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو بزرگو، اسلام تو پہلا اس عورت نو منحوس سمجھا جاتا سی جہاں خامد فوت ہو جاتا سی، اور انہوں لوگ دین سمجھتے سن، کئی گزری سمجھتے سن، اس عورت تے بھی ظلم کرتے سی، تے جڑے بچے یتیم ہو جاندے انہاں بچیاں تے بھی ظلم کرتے۔ بنو غطفان قبیلے دا ایک آدمی، او دا بھائی فوت ہو گیا، او دے یتیم بھتیجے انہیں اپنے یتیم بھتیجیاں دی جائیداد تے قبضہ کر لیا۔ اللہ پاک نے آسمان تو ایک آیت نازل فرمائی، قرآن نازل فرمایا کہ ان الذین یاکلون اموال الیتامی ظلما، لوگوں سن لو، جڑے لوگ یتیماں دا مال ظلمن کھاندے نے، انما یاکلون فی بطونہم نارا، وہ یہ نہ سمجھن اسی یتیماں دا مال کھا رہے ہیں، بلکہ قرآن کہتا ہے وہ یہ سمجھن کہ اسی اپنے پیٹاں وچ جہنم دے انگیارے داخل کر رہے ہیں۔ بس یصلون سعیرا، اللہ دا قرآن کہتا ہے یتیماں دا ظلمن مال کھان والے اے اپنے پیٹاں وچ جہنم بھی اگ پا رہے ہیں۔ حدیث پاک دے اندر آیا، معراج والی روایت، کائنات دے سردار نبی فرماندے نے میں اپنی آنکھاں نال ویکھیا ایک جماعت ایسی سی، بہتے سارے لوگ ایسے سن جنہاں دے ہیڑلے ہونٹ تھلے انج لمکے سن جویں ڈاچیاں دے ہونٹ ہوندے نے، اوپرلے اوتاں نوں سن، فرشتے انج کر کے نا انہاں دا منہ کھول کے انہاں دے منہاں وچ جہنم دے پتھر بھر رہے سن، جہنم دی اگ بھر رہے سن، وہ منہ تھانی باندھے سن، پیچھے نکلے جا رہے سن۔ آپ فرماندے نے قلت من ہؤلاء یا جبریل، ارے جبریل اے کون بندے نے؟ فرشتے منہ پھاڑ پھاڑ کے جنہاں دیاں پیٹاں چ جہنم دیاں انگیارے داخل کر رہے ہیں۔ حضرت جبریل امیر کہندے نے سونے اے تہاڈی امت دے او بندے نے جڑے یتیماں دا ظلمن مال کھایا کرتے سن۔ فرمایا ان الذین یاکلون اموال الیتامی ظلما، جڑے بندے یتیماں دا مال ظلمن کھاندے نے، بھائی فوت ہو گیا، بھتیجیاں دا مال کھا لیا، یتیماں دا مال کھا لیا، بیوہ عورت تے ظلم کیتا، اللہ دا قرآن کہندا ہے یتیماں دا مال کھان والے انما یاکلون فی بطونہم نارا، اے او بندے نے جڑے اپنے پیٹاں وچ جہنم دے انگیارے داخل کر رہے ہیں۔ تے جڑا بندہ یتیماں دی پرورش کردا ہے، یتیماں دے نال پیار کردا ہے، بیوہ عورتاں دے نال پیار کردا ہے، بیوہ عورتاں نوں تنگ نہیں کردا، انہاں نوں پریشان نہیں کردا۔ سن میرے ویر ذرا دھیان دے نال، بخاری دی حدیث، اللہ دے نبی فرماندے نے الصائب علی الارملۃ، نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے بیوہ عورت دی حفاظت کرتا ہے، اے دے نان نفقے دا بندوبست کرتا ہے، اے دی دیکھ بھالی کرتا ہے، اللہ دے نبی دی زبان آپ فرماندے نے کالصائب فی سبیل اللہ، جیڑا بیوہ عورت دی پرورش کردا ہے، اے دا خیال رکھدا ہے، مسکیناں دا خیال رکھدا ہے، اللہ دے نبی فرماندے نے اے دی شان میں ہے جویں اس بندے دی شان ہے جڑا تلوار پھڑ کے اللہ دے راستے دے اندر جہاد کر رہا ہے۔
ایک بندہ بارڈر تے جا کے دشمن دی فوج دے نال لڑ رہا ہے، مقابلہ کرتا پیا ہے۔ ایک بندہ مسکیناں نال پیار کرتا ہے، بیوہ عورت دے نال پیار کرتا ہے۔ اللہ دے نبی فرماندے ہیں اے اللہ پاک اینو اوہی مقام دے دیں گے، یا پھر انج سمجھ آپ فرماندے نے جیڑا کسے بیوہ دی بات کرتا ہے، ایدیاں ہمدردیاں کرتا ہے، جگاں دے پیر فرماندے نے اے اس بندے ورگا ہے جڑا ہر ویلے نمازاں ہی پڑھی جاندا ہے۔ اللہ پاک اینو او شان عطا فرما دیندے نے جڑا بندہ ہر ویلے روزے ہی رکھی جاندا ہے۔ آ یتیماں تے ظلم نہ کریا کر، جیڑی عورت بیوہ ہو جائے اودے تے ظلم نہ کریا کر۔ میں تینوں سننے ابھی داؤد دی روایت سناواں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑی بی بی بیوہ ہو گئی جدا خامد فوت ہو گیا، اے بی بی جوان ہے، اے دے نکے نکے یتیم بچے نے، اے بی بی سوچ دیے جے میں خامد ہور کر لیا بچے رول جان گے، اینا دی کوئی پرورش کرن والا نہیں ہوئے گا۔ اے بی بی اپنے یتیماں تے بیٹھی صبر کر جاندی ہے۔ اللہ دے نبی فرماندے نے اے بی بی قیامت والے دن میرے نال ہی کھڑی ہوئے گی۔ معاشر دے میدان وچ اللہ پاک اس بی بی نو اللہ دے نبی دا ساتھ نصیب فرما دیں گے۔ تے جیڑا بندہ کسے یتیم دا نال پیار کردا ہے، یتیم نال محبت کردا ہے، یتیم نو پالدا ہے، اللہ دے نبی فرماندے نے انا وقافل الیتیم ہاکذا فی الجنہ، جیڑا بندہ یتیم دی پرورش کردا ہے وہ جنت وچ میرے گوانڈ ہوئے گا۔ اور یتیماں نال پیار کرنے والا نبی پاک فرماندے نے جنت وچ میرا ساتھی ہوئے گا۔ تے جیڑا بندہ یتیم دے سر اتے پیار دا ہاتھ پھیر دیندا ہے، بچے یتیم دے سر اتے پیار دا ہاتھ پھیر دیندا ہے، آواز آندی ہے اج پیار دے نال یتیم دے سر اتے ہاتھ رکھ دیتا ہی ہن مینوں اینا پیارا پیا لگنا ہے جن وال تیرے ہاتھ دے تھلے آئے نے یتیم دے سر تے ہاتھ رکھن والے آ میں اینیاں تینوں نیکیاں عطا فرما دتیاں نے۔ کیوں جی سر دے وال کنے نے گنے جا سکتے اور جن سر دے وال نے یتیم دے سر اتے ہاتھ رکھن والا نبی علیہ السلام فرماندے نے جن وال ہاتھ تھلے آئے نے اینیاں اللہ پاک اے دے نامہ اعمال نیکیاں درج فرما دیندے نے۔ تے جڑے بندے دا دل سخت ہے، کئی بندیاں دے دل بڑے سخت ہوندے نے، پتھر دے لوگ ہوندے نے۔ ایک بندہ میرے مصطفیٰ کو لے آیا آ کے کہندا سونیا شکا الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک کے سامنے آ کے شکایت کی تھی سونیا میرا دل بڑا پتھر ہے، میرا دل بڑا سخت ہے، نرم نہیں۔ آپ فرماندے نے امسا راس الیتیم، اور کمرے عام جے تیرا دل بڑا سخت ہے نا میرے ویر سن ذرا دھیان نال اینو میرے مصطفیٰ تیرا نسخہ کی دس رہے نے تیرے سخت دل دا۔ آپ فرماندے نے بھائی جان جے تیرا دل سخت ہے نا تے یتیم دے سر تے ہاتھ رکھیا کر، اللہ تیرا دل نرم فرما دے۔ یتیماں نال رب نو بڑا پیاری اور یتیماں نال نبی پاک نو بھی پیار سی۔ تو بھی یتیماں نال پیار کریا کر کیونکہ تیرا نبی یتیم سی۔ جیڑا بندہ کسی یتیم نال پیار کرتا ہے، بہتی دی روایت اللہ دے نبی فرماندے نے من تکفل یتیمن، جیڑا بندہ کسی یتیم دی کفالت کرتا ہے اللہ دے نبی فرماندے نے جدوں قیامت دا دن ہوئے گا
جدوں کسے چیز دا سایہ نہیں ہوئے گا اللہ دے نبی فرماندے نے یتیماں نال پیار کرن والا عرش دے سائے دے تھلے ہوئے گا تے جڑی بی بی بیوہ ہو کے صبر کر جاندی ہے خامن دی وفات اتے بچیاں دے سر تے بیٹھی رہندی ہے اللہ دے نبی فرماندے نے اے بی بیوی قیامت والے دن عرش دے سائے تھلے ہوئے گی تے جیڑا بندہ صلہ رحمیاں کرتا ہے نبی علیہ السلام فرماندے نے اے بندہ بھی قیامت والے دن عرش دے سائے تھلے ہوئے گا او یتیماں نال پیار کریا کر اللہ دے نبی نو یتیماں نال بڑا پیار سی سن میرے ویرا پیار نال ایک دن بیٹھے ہاں ایک صحابی میرے نبی دا حضرت دے سامنے آ کے شکایت کرتا ہے کہندا ہے سونیا نبیا میرے نکے نکے یتیم بھتیجے نے ساڈے گوانڈیاں دی ایک ڈینگی کھجور ہے جدیاں کچیاں کھجوراں توتے تے لالیاں ٹوک دیندے نے اے میرے یتیم بھتیجے جنہاں دا بابا میدان کاردار دے اندر شہید ہو چکے ہیں اے کہندا ہے حضرت اے میرے نکے نکے یتیم بھتیجے اے کچیاں کھجوراں کچے گوڈے اپنے منہ چ پا لیندے نے حضرت جی او ساڈا گوانڈی ایڈا سخت دل بندہ ہے آ کے منہاں وچ انگلا مار کے یتیماں دے منہاں وچ انگلا مار کے کچے گوڈے بھی کڈ لیندا ہے اللہ اکبر اللہ حضرت جی چلو نا سفارشاں کر دیو نا اے یتیماں دے حال تے رحم کرے صدقے جاواں میرے نبی فرماندے نے میرے صحابیوں آؤ نا انہاں یتیماں دا پتہ کریے اگر یتیماں دے کولے جاندے نے یتیماں دے سر دے اوتے دستے شفقت رکھ دینے او یتیماں نال پیار کریا کر چڑکیاں نہ کر او چڑکی نہ یتیم کسے نو چڑکی نہ یتیم کسے نو تے مر جائے جندی مائی ماما باج یتیم کارل آس امید نہ کائی ماما والے ماما اگے سو فریاد لے آمن رو کر مویاں ماما والے آپ ہی چپ کر جامل اور ماما جنت والی چھاواں لاڈ لڈامن سارے کوئی نہ کہے یتیم ماتائی آپ رزند پیارے اور ماما والے نیر خوشی وچ مانگ بغیچے پل دے ماما رب دی آس یتیم ماتائی جو کر روک جنگل دے اور ماما والے کو لیٹن میرے آئی خوشی خزانہ ماما باج یتیم کارل سارا ہی ملک بیگانہ اور گنجے کانے کو جتائی گود اٹھاوے مائی ماما باج یتیم کارل ماما باجو سونی صورت کسے نہ سینے لائی جندی ماں مر جائے جدا باپ مر جائے انہوں چھڑکیاں نہ کر کتے عرشاں والا رب نہ ناراض ہو جائے اے یتیم بچیاں دے منہ وچوں کچے گھوڑے بھی کڈ لیندا اللہ دے نبی نوں فرماندے نے اوے آ بھائی کھجور والے آ میرے نال سودا لا لے
یہ کہندا حضرت کیویں سودا لانا جے؟ میرے نبی فرماندے نے اے کھجور مینوں دے دے تے جنت وچ میرے کولوں لا لئی۔ کیوں جی یتیماں دی کیڈی شان؟ آپ فرماندے نے آ تیری ڈنگی جی کھجور اے مینوں دے دے جنت وچ میرے کول لا لئی۔ اے ہے سی بے ایمان دنیا دار، اتوں ہور تے وچوں ہور، کھوٹا بندہ کھوٹا۔ اللہ جاندا ہے جڑے کھوٹے بندے رب نوں بھڑے لگدے ہیں نا، ایڈا کوئی بندہ بھڑا نہیں۔ جڑا کھوٹا بندہ جہدے دل وچ کھوٹ ہے نا، یہ تو بندیاں نوں بھی چنگا نہیں لگتا۔ لوگوں نوں پتہ کہندے یہ جی لوٹا ہے، لوٹا کھوٹا جو ہویا۔ اے بے ایمان اتوں ہور سی وچوں ہور سی، کہندا تے کچھ دیو کی دیندے ہو؟ میرے نبی مایوس ہو کے آ گئے۔ اللہ دے نبی دا ایک اور صحابی کھڑا ہو جاندا ہے، آپ فرماندے نے یہ کہندا سونیا سودا او دے نال ہی سی یا کہ جیڑا بھی ڈنگی کھجور لے دے۔ آپ فرماندے نے تو کھجور لے دے سودا تیرے نال ہی ہے۔ یہ کہندا ہے اونوں جا کے کہندا ہے او بھائی کھجور والے آ نا میرے نال سودا لا لے۔ کہندا کیویں لانا ہی؟ کہندا ہے میرا باغ ویکھیا ہی نا، چل میرے باغ وچوں 10 کھجوراں لے لے، 20 لے لے، 30 لے لے، 40 لے لے۔ 40 تے پہنچیا، کہندا چل ٹکے لا دے، نشان لا دے، اینو خطرہ سی شاید پاگل ہویا کھڑا ہے، اے کتے پھر نہ جائے۔ وہ کہندا اللہ والیا تو تے چھتی من گیا، میں تا گھروں نیت کر کے آیا سی سب کچھ ویچنا پیا، ویچ دیواں گا پر ڈنگی کھجور ضرور حاصل کراں گا۔ اور کملیا تو تا میرے نبی دی بات ہی نہیں سمجھے، جنت دی کھجور تا ملنی ہے جے جنت ملنی ہے تا۔ اور سودا بڑا منافع والا ہی کہندا سونیا کھجور تہاڈی ہوگی، ذرا جنت دی کھجور دی ضمانت دیو۔ آپ فرماندے نے جا میں تیری جنت دی کھجور دا سامان۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت یتیماں نوں فرماندے ہن تانوں کوئی نہیں روکے گا، اے کھجور تہاڈی ہوگی۔ اور یتیماں نال نبی پاک نوں بھی بڑا پیار سی، اللہ نوں بھی بڑا پیار سی۔ اللہ نے قرآن ایک بڑا لمبا واقعہ بیان کیتا ہے۔ موسیٰ علیہ السلام واز کرنے کھڑے ہوئے، بخاری دی حدیث، بڑی واز کی تھی حضرت نے، بڑی واز کی، نبی جو سی بڑی واز کی تھی۔ ایک بنی اسرائیلی کھڑا ہو گیا، کہندا حضرت جی اج تک کمالاں کر چھڑیاں جی، بڑی واز کیتی جے، کیا اس وقت تواڈے تو بڑا بھی کوئی عالم زمین تے ہے؟ تے موسیٰ علیہ السلام ایویں تھوڑی دیر سوچ کے فرمان لگے میں تو بڑا عالم کوئی تھی۔ اللہ اے میں تو پھر رب دی کسی نوں وارا ہی نہیں نہ کھاندی، بھاویں کوئی بھی ہو۔ اور میں نہ کہ اگر میں بڑی شے، اللہ نے تو شے کی ہے، تو میں نا میں بڑی شے، تیرے تو پہلا بڑے بڑے میں کرنا ہے، میں انہوں نے مار مار کے ذلیل کر چھڑیا۔ میں نہ کہ اگر فرعون کہندا سی میں بڑی بڑی طاقت، میں سپر طاقت ہوں، انا ربکم الاعلی، میں بڑا بڑا۔ اللہ نے آخیا تینوں گوتے دے کے نہ ماریا تے مینوں رب کے سر کہہ رہے۔ نمرود نے آخیا نا اوحی و امید، میں بڑی شے ہاں، میں زندہ کر سکنا، میں مار سکنا۔ اللہ نے نک دے رستے مچھر پچا کے دماغ جتیاں مروا مروا کے دنیا تو ٹورے۔ اور ادھر ایک بے ایمان امریکہ بے ایمان کہندا میں بڑی طاقت، تے انشاءاللہ یہ جتیاں کھان دا ویلا آ گیا انشاءاللہ۔ انہیں مجاہدہ دی ہتھوں ایسی مار کھانی ہے جنہیں روس نوں اللہ نے سور بنا دیتا ہے، ایویں امریکہ نوں ذلیل و خوار کر دے۔ اللہ دے فضل نال تواڈے ورگے بزرگاں دیاں دعاواں ہون، مجاہد میدان چ آئے نے، انشاءاللہ امریکہ دے ٹکڑے ٹکڑے ہو جان گے۔ کوئی گل کرنے والی بھی ایک درویش بندے کو ڈری جان دیا۔ اللہ اکبر، اللہ ساڈے چ ایمانی غیرت پیدا فرمائے۔ ساڈے حکمران بھی بزدل نے، ڈرپوک ہوئے، اگے حکمران ہوندے سی اکھاں چ اکھاں پا کے گلاں کرتے سی،
ہن انہاں نوں اپنی اقتدار دے خطرے نے. سنو، جس کسی نے بھی اسلام دے خلاف کوئی سازش کی تھی وہ ذلیل ہویا اور انشاءاللہ ذلیل ہوئے گا. امریکہ انشاءاللہ ذلیل ہو کے رہے گا. ایک کہندا جی میں بڑی بڑی طاقت تیرے دیاں لکھاں طاقتاں ذلیل ہوئیاں، میں تو رب دی کسی نوں مارا ہی نہیں کھاندی. موسیٰ نبی کہندے نے میں بڑا بڑا عالم ہاں، حالانکہ رب دا پیارا نبی آسماناں والے نوں غصے آ گئے. اللہ پاک نے فرمایا اے میرے نبی موسیٰ تو آنا میں بڑا بڑا عالم ہاں، اے کیوں نہیں ہوا کہ سارے جہان تو بڑا عالم اللہ ہے. جا میرا بندہ فلاں تھاں تے رہندا ہی او دے کولو علم پڑھیا. موسیٰ نبی پڑھنے ٹر پیا، نبی رب دا علم پڑھنے ٹر پیا. نالے آندا ہے پڑھنا علم ضرور ہے پاویں 80 سال بھی کیوں نہ چلنا پوے. تریا نبی اللہ بڑا لمبا چوڑا واقعہ. جناب خضر نال ملاقات ہوئی. جانتے ہو نا وہ بابا کاج کے جڑا پانیاں تے رہندا ہے جدی حکومت ہے کہ پانیاں تے استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ. کئی بندے دا ذہن ہے نا بھی دریاواں پانی وہ بابا خضر چھڑدا ہے. ساڈے مولوی صاحب ایک دن دسن لگے میں کہ جا رہا سا انہاں نہراں کول گئے نا ایک بی بی چوانیاں چھیڑیاں کٹھیاں کر کے نا وہ میں پوچھا بھی کی کرنا ہے، کہنے لگی بھی نعت سٹنے نے. تے میں کیا یہ کی فائدہ؟ کہندا کہ بابا خضر پاج نا وہ چوانیاں چھیڑیاں لے کے ہو جاتا پھر پانی نہیں چڑھتا. استغفر اللہ لا حول ولا قوت. بابا خضر علیہ السلام چادر تان کے حضرت نہیں سوتے، چادر تان. موسیٰ نبی نے جا بلا السلام علیکم. وہ آنا اتنے سلام کتنے ایسمی سلام. کہنے لگے تسی کون ہو؟ کہ میں موسیٰ بن عمران. کیویں آئے ہو؟ کہ تواڈے کول علم پڑھنا آیا. وہ بھی نبی وہ آخر لگے تسی نہیں پڑھ سکتے. اللہ تسی بھلا کیویں پڑھ لو گے؟ جڑا علم اللہ نے مینوں دتا تانوں نہیں دتا، جڑا تانوں دتا مینوں نہیں دتا، تسی کیویں پڑھو گے؟ کہنے لگے جی اللہ نو منظور ہویا نا تے میں صبر کراں گا. اچھا پھر میں جو کام کراں نا تو کچھ کرنا نہیں. اچھا جی مینو ٹوکنا نہیں. اچھا جی کشتی چ بہ گئے انہاں سیان لیا بابا خاج خضر انہاں پیسے بھی کوئی نہ لے کرایہ تو بغیر ہی دریا پار کر دیتا. اتر لگے نا کہاڑا مار کے پھٹی توڑ دی. اور نبی ویکھ کے رہ سکدا سی؟ ظاہری طور تے تا غلط کام ہی سی نا. جناب موسیٰ نبی آندے نے حضرت جی انہاں پیسے لے کوئی نہیں، انہاں مفتی پار کیتا ہے تے جان لگیاں پھٹیاں توڑ دیتیاں جے. خضر نبی آندے نے میں تا پہلا ہی آکھیا سی تو نہیں لے سکدا، صبر نہیں کر سکدا. موسیٰ نبی آندے نے حضرت غلطی ہو گئی ہے معاف کر دے. ہو اگے گئے دریا دے کنارے دے اوتے بچے کھیلتے پے سن. موسیٰ نبی دیکھ رہے نے حضرت خضر نبی نے ایک بچہ پڑیا تون مروڑ دیتی مار دیتا بچہ. موسیٰ نبی پھر نہ رہ سکے آکھ لگے حضرت جی اس بچے نے تواڈا گوایا کی سی کیوں ماریا جے؟ خضر نبی آندے نے میں تا پہلا ہی آکھیا سی حضرت جی تسی نہیں صبر کر سکتے. اچھا پھر سہی ایک بڑا اور پھر سہی. اگے گئے دیوار ڈگی پئی کاندولری گڑی سی. موسیٰ نبی اس بستی چ گئے خضر نبی بھی گئے جا کے بستی والوں نو آکھیا بھوک لگی ہے روٹی کھواؤ. بستی والے کہن لگے حضرت جی ساڈی بستی دا رواج ہی کوئی نہیں آئے پرونے نو روٹی کھوائیے اساں روٹی نہیں کھوانی بھوک بڑی لگی ہے. خضر نبی آندے نے موسیٰ جی آ دیوار ڈگ دی پئی ہے. دیوار ڈگ دیتی فرماندے نے تو گارا بنا میں مستری بننا دیوار سیدھی کر دئیے.
موسیٰ علیہ السلام چونکہ استاد سن اے جناب کارا بنایا، خضر نبی مستری بن گئے، دیوار سیدھی کر دیتی۔ موسیٰ علیہ السلام فرماندے نے لو شیطا لتا خطا علیہ اجرا، حضرت جی جے انہاں دیاں دیواراں بنانیاں ہی بنانیاں سی تے مزدوریاں طے کر لیندے۔ سرکار جی پھر تسی بھئی روٹی سانو نہ کھوائی نہیں، تسی کندھاں بنان ڈے جے انہاں دی کندھ بنانی سی مزدوری طے کر لیندے، روٹی کھا لیندے۔ جناب کدھر فرماندے نے آذا فراق بینی و بینک، ہن میں تو کٹھے نہیں رہ سکدے، 190 کا بتاویل ما لم تستطع علیہ صبرا ام ایرہکہما طغیانا و کفرا۔ حضرت خضر نبی آندے نے او جڑا بچہ سی اے بدبخت سی تے ماپے بڑے نیک سی، ماپے ولی اللہ سن، پتر نلائق سی، پتر نے بڑیاں ہو کے غلط کام کرنا سی، ماپیاں نو علامے تو آنے سن، ماپیاں نو چڑکاں پوانیاں سن۔ اللہ پاک نے فرمایا کدھر جی اے بچہ مار دے وہ، اے بچہ مار دے وہ، میں انہاں نو ایک اور بچی دیواں گا جی دے جو کئی ولی پیدا فرما دیواں گا۔ دعا کر ویرا اللہ بچے دے تے نیک بچے، اور بری اولاد کا کوئی فائدہ نہیں۔ بری اولاد تے ماپیاں نو چڑکاں پوا چھڈی، اور نبی نو چڑکاں پوا دی بری اولاد نبی نو۔ حضرت نوح نبی نو اللہ نے فرمایا جے پتر دے حق سفارش کیتی ہوئی میں نبیاں دی لسٹ چوں نہ کر دیا۔ دعا کر ویرا اللہ اولاد دے تے نیک اولاد دے، جنہاں پر اولاد نہیں دعا کر اللہ اولاد دے، جنہاں نے اولاد دیتی اللہ نیک بنا۔ اچھا وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ، تے جڑی او دیوار پہ ڈگدی سی ایک کندھ یتیماں دی سی، تے اللہ دے نے مینوں یتیم بڑے پیارے لگدے نے، اے دیوار یتیماں دی۔ گوانڈی سوچن ڈا سن کندھ ڈگن والی ہے، انہاں دا ماں پیو ہے گا کوئی نہیں، ماں پیو سر تے کوئی نہیں، یتیماں دا کون ہے؟ اے کندھ ڈگے گی اسی قبضہ کر لیں گے، کندھ اگے ودا لیں گے، پلاٹ تے قبضہ کر لیں گے، یتیماں نوں تھکے مار کے کر دیواں گے۔ وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِيَتِيمَيْنِ، اللہ پاک فرماندے نے اے کندھ یتیماں دی سی، کندھ ڈگ رہی سی، گوانڈی قبضہ کرن دے سوچ دے پے سن۔ نالے ایک اور بھی گل، اس کندھ دے تھلے ایک خزانہ سی، انہاں یتیماں دا خزانہ سی، اس خزانے دی زکات اے دے پیو نے، یتیماں دے پیو نے ادا کیتی سی۔ میرا اے قانون ہے جڑے مال دی زکات دتی جائے اللہ پاک فرماندے نے او دے تے زوال نہیں آ سکدا۔ دیکھ یتیماں نال رب نوں کنا پیار، پچھوں نبیاں نو ٹوریا جاؤ یتیماں دی کندھ پہ ڈگدی جا کے بنا کے اور نبی یتیماں دی کندھ بنا کے گئے۔ تم یتیماں نال پیار کریا کر، اللہ جاندا میرے مصطفیٰ نو یتیماں نال پیار۔ مکیاں ستایا نا، حضور ہجرت کر گئے، مکہ چھڈ گئے، اللہ اکبر، تے کتھے گئے؟ مدینے گئے میرے نبی۔ دعا کر اللہ مینوں تینوں بھی مدینے لے جائے۔ اللہ جانتا ہے مکہ مکہ ہی ہے، مدینہ مدینہ ہی۔ مدینے والے نال پیار کرنا ایمان دی نشانی، مدینے والے نال گلہ کرنا، مدینے والے نو گالیاں کڈنا، مدینے والے نال بغض رکھنا۔ نبی علیہ السلام فرماندے نے جڑا مدینے والے نال بغض رکھدا ہے انج پگل جائے گا جویں نمک پانی چ پگل جاتا ہے۔ انہاں دے گلے نہ کریا کر جڑے مدینے رہندے نے، مکیاں دے گلے نہ کریا کر۔ میرے نبی مدینے دے نیڑے نیڑے
حضرت نو مدینے نال بڑا پیار سی. میرے نبی دی ڈاچی جدوں مدینے دے نیڑے آندی حضرت دی ڈاچی توڑ پیندی مدینے دی محبت وچ. شوق نال ڈاچی دوڑ پیندی مدینے دے پیار وچ. اج میرے نبی مدینے دے نیڑے نیڑے پہنچدے پے. مدینے والے استقبال نہیں نکلدے نے. نکے نکے بچے نکیاں نکیاں بچیاں بابے نوجوان مرد عورتاں یہ سارے ہی میرے نبی دے استقبال نہیں نکل رہے نے. نکیاں نکیاں بچیاں انہوں بھی بڑے چاہ چڑے ہوئے نے. میرے مصطفیٰ دا چہرہ ویکھیا ویکھ کے کہندیاں نے تالال بدر علینا تالال بدر علینا من سنیات الوداع واجب الشکر علینا ما دعا للہ دائی. یہ کہندیاں نے نکیاں نکیاں معصوم بچیاں کہندیاں نے اج تے اللہ نے 14ویں رات دا چاند چڑھا دیتا ہے. بدر کہندے نے 14ویں رات تے چاند. یہ نکیاں نکیاں معصوم بچیاں میرے مصطفیٰ نو ویکھ کے کی کہندیاں نے غور کری ویرام غور کری میری بہنیں ڈھولاں دے سامنے تمال پان والیاں نچن تے پتن والیاں اور اللہ دیاں نافرمانیاں کرن والیاں جناب ڈھولاں دے سامنے نچن والیاں سننا انہاں نو چاہ چڑے ہوئے نے. انصاراں دیاں کڑیاں نو چاہ چڑے ہوئے نے. یہ کہندیاں کی نے جے خوشی بھی آئی ہے اللہ رسول دیاں ہی تعریفاں کیتیاں نے. یہ کی کہہ رہیاں نے مانا سننا. یہ کہندیاں نے اوے اسی کڑیاں قوم انصار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں وارتیاں. اے نہیں آکھیا میرے ٹول سپاہیاں تینوں رب دیاں رکھا. ساڈے کئی سیاستدان کہندے آ کہ 65 دی جنگ جہی سی نا یہ نور جہان نے جیتی سی. میں آخیا کیوں؟ اگر انہیں آخیا سی میرے ٹول سپاہیاں تینوں رب دیاں رکھا. فوجیاں نوں اگر جوش آ گیا پھر انہوں نے حملہ کر دیا. ہوں تو اگر مر گئی اللہ معاف ہی کر دے. اللہ سارے جہان نوں معاف کر دے بھی سانوں کوئی اعتراض ہے. جی کوئی اعتراض کرے گا بھی تو رب نے کسی کا اعتراض مننا. اللہ نے میں سارے جہان بخش دیا مینوں کسی پوچھنا نہیں. میں سارے جہان بن کے دوست بھی سڑ دیا تا بھی مینوں کسی نہیں پوچھنا. وہ وحدہ لا شریک وہ اپنی خدائی چ یکتا ہے. اللہ ایک ہی کہہ رہی ہیں اور ایسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں وارتیاں. اور اج جن خوشی دا چڑھیا نی تالال بدر دا مانک اج جن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے تھریا نی. اور اج شہر مدینہ تھریا نی بابا رون کا شہر بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں آتیاں. اوے اللہ رحمت میم برسائے نیٹ نبی پاک مدینے آئے نیم سکے بوٹے پر ہرے آئے نیم بونداں برسیاں باغ بہار دیاں. او بابا رتبہ سلام پہاڑی دا بابا شان تیری اسواری دا سانو حکم سی تابعہ تاری دا اسی کولنی آئے اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں آتیاں. حضرت دی ڈاچی مدینے داخل ہو گئی. کوئی آندا حضرت آ دیکھو نا میرا باغ, کوئی آندا ہے میرا چبارا, کوئی آندا ہے میری کوٹھی, کوئی کہندا حضرت میرے نبی دی ڈاچی جدوں بنی نجاراں دے محلے پہنچی نا حضرت نان کے لگتے سن
مامے میرے مصطفیٰ دے اتھیار پہن کے بہر آ گئے نام آدھے نے سونے اسی تیرے نان کے لگنے اسی ماں آمنہ دے بھائی لگنے ساڑھے تیرے تے انج بھی حق نے نا حضرت اسی انج بھی بندیاں والے اتھیاراں والے اسی سردار عبداللہ دے سورے لگنے حضرت اسی تیرے مامے لگنے آؤ نا کوئی آندہ حضرت میری کوٹی جا جانا کوئی آندہ حضرت میرے باغ جا جانا کوئی آندہ حضرت میرے چبارے تے آ جاؤنا صدقے جاواں ایڈا انصاف کرن والا تا ماں نے اج تک پتر جمیا ہی کوئی نہیں جے میرے نبی کسے چودھری دی کوٹھی چ چلے جاندے یا کسے دے باغ چلے جاندے اینا غریباں نو کون پوچھدا اینا یتیماں نو کون پوچھدا اینا بے سہاریاں نو کون پوچھدا صدقے جاواں میرے نبی فرماندے نے خلو سبیلا انہا مامورا اے داجی میری دی مہار چھڑ دیو اے تے اللہ دے حکم دی پابند اے اینو میں بھی نہیں بٹھاواں گا اے میری داجی اوتھے ہی بوے گی جتھے عرشاں والا بٹھائے گا کیوں جی کیسا انصاف ساڈے تے کسے بڑے گھر چلے جاندے ہیں نا کہ روٹی واوا دو ٹائم دی لب جائے گی چنگا در کام دے پر صدقے جاواں میرے مصطفیٰ نے حضرت دی ڈاچی نے کسے دا گھر پسند نہیں کی آج سنیو میرا کدا گھر پسند ہے کدا میرے نبی دی ڈاچی توری جا رہی ہے جدے بوئے کے آندیے جنوں چاہ چڑھ جاندے نے ڈاچی اگے چلی جاندی ہے دے چاہ مک جاندے نے چل دیاں او ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ یہ دے مقام دے پچھلے پاسے یہ دے مقام دے کولے جا کے حضرت دی ڈاچی بھی بیٹھ جاندی حضرت دی ڈاچی بھی پہنچ جاندی ہے یہ دی بیوی حضرت ابو ایوب نو کہندی ہے بے ابو ایوب تو کر بیٹھا ہے مدینے والیاں نو چاہ چڑھے ہوئے نے تو کر بیٹھا ہے نبی نو تو نہیں لے آنا تیرا جی نہیں کردا محمد تیرے کرے یار صلی اللہ علیہ وسلم حضرت ابو ایوب آندے نے نی میری بیوی گل سن لینا میں تے اج ہور ہی سوچ رہا ہاں اور فرماندے نے سر ہووے تے زور لگاواں سر ہووے تے سور لگاواں تے شوکت شان بقاواں کردہ حال سب معلوم تینوں میں کیوں کر وقت لگاواں جے اوتھے دولت در منظوری جے اوتھے دولت سر منظوری پھر نہیں آسانو ٹوئی جے او شاہ مسکینہ تے راضی مڑ ساڈے باج نہ کوئی میں تے سوچ رہا ہوں دولت والے پسند نے کوٹھیاں والے پسند نے کہ غریب پسند نے اللہ اکبر اللہ چل دیاں ڈاچی کتھے پہنچی ہے نا آنا میں اپنی گل وال تین لے آواں نا حضرت دی ڈاچی خالی پلاٹ چ پہنچ جاندی ہے یہ پلاٹ کنا دا ایس کتاب تے اتارن والے دی قسمیں یتیماں دا پلاٹ اے جگہ جڑی خالی پئی ہوئی ہے یہ یتیماں دی جگہ ہے دو یتیماں دی جگہ معلوم ہوندا ہے نبی دی ڈاچی نے بھی جگہ ہو پسند کیتی جڑی یتیماں دی جگہ سی عرشاں والے نو بھی پسند ہوئی ہے جڑے یتیم نے میرے نبی نو بھی پسند ہوئی نے جڑے یتیم نے او میرا نبی یتیماں نال پیار نہ کردا کون کردا میرا نبی بھی یتیم سی تے جنس نال پیار ہوندا ہے میرا نبی بھی یتیم جنہ دی جگہ تے ڈاچی جا کے کھلوندی ہے جگہ بھی یتیماں دی
یتیماں تے ظلم نہ کریا کر، یتیماں دا مال نہ کھایا کر۔ میں آج امام صدی دا قول پیا پڑھدا سی، اللہ اکبر اللہ، یتیماں دا مال کھان والا بندہ، یتیماں دا مال کھان والی بی بی جدوں قبر وچوں نکلے گی، ایدے منہ وچوں بھی اگ نکلے گی، ایدیاں ناساں وچوں بھی اگ نکلے گی، ایدے ہتھاں پیراں وچوں بھی اگ نکلے گی، ایدے لوں لوں وچوں اگ نکلے گی، اگ دے پھامبڑ مچے ہوئے ہون گے، لوگ ویکھن گے آ کون ہے جدے منہ وچوں بھی اگ پی نکلدی ہے، جدیاں ناساں وچوں بھی اگ پی نکلدی ہے، جسم دے لوں لوں وچوں اگ پی نکلدی ہے، اے کون بندہ ہے؟ پتہ ہے لگے گا، آوازاں پیاں دیاں ہون گیاں، ایتھے او بندہ ہے جڑا یتیماں دا مال کھا جاندا سی۔ یتیماں دا مال کھان والا اگ کھاندا سی، اج اگ ہی نکلدی پئی ہے۔ اور جو مال یتیماں کھاون ظلموں تے آتش کھان انگیارے، جو مال یتیماں کھاون ظلموں آتش کھان انگیارے، اندر اوج تے مولنگ او نام آتش دودھ ساڑے، اور جو پانی تو در لا کے بچے سویا جے اور تو تجھ پانی ملا کے نچن والے ہوں۔ کئی بندے آنے نے جی کی کریے مجھا کے پانی بہتا پی لیندی ہے نا تاں پانی دودھ پتلا ہوتا ہے نا، اور جو پانی تو در لا کے بچے حکم الہی ہو سی، جو پانی تو در لا کے بچے حکم الہی ہو سی، دوزخ وچ ہن جدا کر تے عاجز ہو کر رو سی۔ اللہ دوست گئی فرمان گے دودھ وکھرا کرنا پانی وکھرا کرنا، اور جو پیاج جو کھاون پیاج وہ روز حشر دیکھ، جو کھاون پیاج وہ روز حشر دیکھ، اٹھ سن ڈگ ڈگ پوسن، سر ہونا ہیٹ تے پیر اتاں الٹے کیتے ہو سن۔ ایک اور بھی گل سن لینا، جو جھوٹ طوفان کسے تے جوڑن، جو جھوٹ طوفان کسے تے جوڑن، اس نو خبر نہ کائی، خون برابر اس نو ہو سی دکھیا تے رسوائی۔ جڑے بندے یتیماں تے ظلم کردے نے ذلیل ہون گے نا، اللہ دے پاک پیغمبر دی ڈاچی اے خالی پلاٹ دے اندر گئی نا، ڈاچی نے اج کر کے زمین سونگی پھر اسماناں والے ویکھ دیے، ایویں لگدا ہے اللہ پاک کو پوچھ دیے یا اللہ ایتھے بواں کہ نہ بواں، ڈاچی نے اوتھے گوڈا نوا دتا، حضرت دی ڈاچی گوڈا نوا کے پھر اٹھ کھڑی ہوندی ہے، تھوڑی دیر اگے چلی جاندی ہے، تھوڑی دور اگے جا کے پھر مڑے آندی ہے، جڑا یتیماں دا پلار سی ایتھے آ کے ڈاچی بہ جاندی ہے۔ اللہ اکبر اللہ، کل میرے ویرا ثابت ہوئی نا اللہ نو بھی یتیم پیارے، نبی نو بھی یتیم پیارے، اور ویرا تو بھی یتیماں دے نال پیار کریا کر۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں سب تو گھر چنگا ہوئے جس گھر وچ یتیم پلدا ہے، سب تو گھر چنگا ہوئے جدے بھی یتیم پلدا ہے۔ اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ کسی یتیم نو پالدا ہے، یتیم دیاں حفاظتاں کردا ہے، آپ فرماندے نے او دا ٹھکانہ ہی جنت ہے۔ یتیم دی پرورش کرن والا نبی علیہ السلام فرماندے نے او دا ٹھکانہ جنت ہے۔ ان الذین
یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ جڑے بندے یتیماں دا مال ظلمن کھاندے نے اپنے پیٹاں چ جہنم دے انگیارے کھا رہے نے۔ پہلا لوگ نا یتیماں دے نال ہی روٹی پکا لینی، کٹھا ہی کھا پی لینا۔ جدوں اللہ پاک نے نا یہ ہے تو تعریف، لوگاں نو فکر پی گئی، روٹیاں وکھریاں کر دتیاں، کھان پین وکھرا کر دیتا جی، سانو کیڑی لوڑ یتیماں دا مال کھا کے جہنم وچ جائیے۔ اللہ اکبر، کچھ مشکل جی بات بن گئی بھی یتیم بچے دا کدی روٹی کھان پہ جی کرتا کدی نہیں کرتا۔ اللہ اکبر، تے جناب مشکل بن گئی۔ اللہ پاک نے پھر اجازت دیتی بھی چلو ایویں کر لیا کرو، کدی انہاں دا بچیا تسی کھا لیا کرو، کدی اپنے کولوں انہاں نوں کھلا لیا کرو، رل مل کے وقت سارو۔ تے جدوں بچے جوان ہو جان یتیمی کدوں ختم ہو جاندی؟ جدو بچہ جوان ہو جا تو یتیمی ختم ہو جاتی۔ اللہ، کئی میں دیکھے نے وہ بابے نالے منگدیا نہ روندیا نالے کہندیا میں یتیم ہاں، میرا ہے ماں پیو مرے۔ یتیمی جدو بندہ جوان ہوئے یتیمی ختم ہو جاتی۔ اللہ پاک نے فرمایا جدو یتیم جوان ہو جان انہاں دا مال انہاں نوں اے نہ ہوئے تسی انہاں دا چنگا مال رکھ لو، انہاں نوں کھوٹا مال دیو، نہ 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 انہاں دا مال ہی انہاں نوں دیو۔ اور قرآن کے اندر جدو انہاں دا مال دیو نا نال گواہ بنا لیا کرو۔ اللہ دے پاک پیغمبر ایک دن مدینے دی گلی چ جا رہے نے، ایک چھوٹا جہا بچہ رو رہا ہے۔ آپ فرماتے ہیں اے بچے تو کیوں رونا ہے؟ اے کہندا ہے سونیا میری امی بھی فوت ہوئی ہے، میرا ابا بھی فوت ہو گیا ہے، میرا کوئی سہارا نہیں، میں صدقے جاواں۔ میرے نبی انج کر کے او دے سر تے ہاتھ رکھ دے نے، او نوں سینے نال لا لیندے نے۔ آپ فرماندے نے اے بچے کیا تو اے پسند نہیں کرنا ہے ایشا تیری امی بن جاوے تے میں محمد تیرا ابو بن جاواں؟ جنہ پیار ہے میرے نبی نو یتیماں دے نال۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالی مزدوری کر کے لے آندے نے، سیدہ فاطمہ نو کہندے نے کہ فاطمہ روٹی پکانا۔ بی بی فاطمہ نے جلدی جلدی چکی چلا دیتی نا، جو پیس دیتے، روٹی تیار کی۔ حضرت علی رضی اللہ تعالی سارے دن دے تھکے ہوئے روٹی سامنے رکھ کے کھان لگے نے نا۔ اللہ اکبر، اللہ کنڈی کھڑک دیے۔ آپ فرماتے نے کون؟ یہ کہندا ہے میں مسکین بندہ ہاں، بھوک لگی ہے، روٹی ہے تے دے چھڈو۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ کیونکہ تربیتاں میرے مصطفیٰ دیاں سن، 17 سالاں تو لے کے میرے نبی دی تربیت دے اندر سن، روٹی چکی مسکین نو دے دتی۔ فرماندے نے فاطمہ اور روٹی تیار کر۔ سیدہ فاطمہ اور روٹی تیار کر دیاں نے۔ پھر بوا کھڑ کے آ فرمایا کون؟ جی میں قید وچوں رہا ہو کے آیا وا، بھوک لگی ہے، روٹی ہے تے دے چھڈو نا۔ حضرت علی مرتضی نے اے بھی روٹی چکی، اینو تے چھڈی۔ حضرت علی فرماندے نے فاطمہ ہو روٹی تیار کرو۔ صدقے جاواں میرے نبی دیاں تربیتاں کیسیاں نے۔ سیدہ فاطمہ نے اے نہیں آکھیا تیرے پرونے ہی کام آ رہا ہے، میتھوں بار بار سیاپے نہیں ہوندے، نہیں نہیں، او بی بی کڈی خوش نصیب ہے جدے ہتھاں دی پکی ہوئی روٹی کسے درویش نو لب جائے، کسے مسکین نو لب جائے۔ اللہ اکبر، اللہ۔ حضرت فاطمہ اور روٹی تیار کر دیاں نے۔ حضرت علی مرتضی روٹی سامنے رکھی ہوئی ہے، دروازے تے رون دی آواز آئی، چیخاں دی آواز آئی۔ حضرت علی دروازے نال کان لاندے نے، دروازے والے جاندے نے، کی دیکھدے نے؟ ایک نکا جہا بچہ ہے روئی جان ڈیا ہے۔ حضرت علی فرماندے نے بیٹا تو کیوں رونا ہے، کیوں ڈگ ڈگ پینا ہے، تینوں کیڑی چیز روان ڈئی ہے؟ یہ کہندا حضرت جی
ابا بھی کوئی نہیں، امی بھی کوئی نہیں، بابا بھی فوت ہو چکے ہیں، امی بھی فوت ہو چکی ہے، بھوک بڑی لگی ہوئی ہے، سہارا کوئی نہیں پیا دستا، صدقے جاواں حضرت علی مرتضیٰ انج کر کے اپنی گودی بٹھا کے اس یتیم بچے نو روٹی کھواندے نے، روٹی مک جاندی ہے، یتیم بھی رج جاندا ہے، آپ فرماندے نے نہیں فاطمہ اور روٹی تیار کرو، رضی اللہ عنہا حضرت فاطمہ دیاں نے علی جی جو بھی ختم ہو گئے نے، روٹیاں بھی ختم ہو گئی نے، حضرت جی آٹا مک گیا، جو ختم ہو گیا۔ اللہ کیسے کیسے مسلمان اللہ نے بڑھائے نا، کہہ دیا نے حضرت آٹا بھی کوئی نہیں تے جو بھی کوئی نہیں، علی بھی بھوکا، حسنین بھی بھوکے، سیدہ فاطمہ بھی بھوکیاں، دن چڑھیا نا اللہ نے اسمان تو قرآن نازل کر دیتا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مسکینا ویتیما واسیرا، مسکینا ویتیما واسیرا، انما نطعمکم لوجہ اللہ، اللہ پاک فرماتے ہیں میرے محبوبہ تیرے علی نے مسکین نو، یتیم نو، قیدی نو روٹی کھلائیے، علی بھی بھکائی تے فاطمہ بھی بھوکی ہو۔ اللہ اللہ نے انہاں دیاں سفتاں بنا دتیاں قرآن سے، دعا کر ویرا اللہ یتیماں نال پیار نصیب فرمائے، پر ساڈے تے کوئی یتیم ہو جائے نا یا کلا کلا جی کام انہاں دا کر دیں، اوتھے قبر دے نالے مٹی پہ پاندے بھی کل پرسوں جے سارے کٹھے ہوئے کادے واسطے، یہ انہاں دا پیو مر گیا جڑے چار آنے گئے لوا دیو، او جناب ساری برادری کٹھی ہو جاتی، مرغے پکے نے، زردے پکے نے، پلا پکے نے، یہ جی کد بھی ہے یہ ہے جی افسوس کرنا ہے، مرغے کھان افسوس کرنا، تیرے منہ چ دال پائی ہوئے تینوں پتہ لگے، اور یتیماں دا مال نہ کھایا کر، بیبیاں جڑ گئی ٹرالی بھری گئی، کتنے چلیاں نے ہسدیاں کھیڑدیاں لٹیاں پاندیاں، تے کتنے چلی یہ مکان چلیاں، مکان جڑا یتیماں کر کچھ تھوڑا بڑا رہ گیا وہ مکان چلی ایڈی قوم کی مت ماری۔ جعفر تیار شہید ہوئے رضی اللہ تعالی، میرے نبی دا پتریر، اور جہاں شہید ہوندا یا مردا پتا انہوں، تینوں کی پتا مرغے مچھ کے آن آ لیا، جھنڈا پڑیا جعفر نے، مخالفہ دشمنوں نے ہاتھ کٹ دیتا، جھنڈا دوجے ہاتھ ہی پڑ لیا، یہ بھی کٹیا گیا، منڈ جوڑ لے اسلامی جھنڈا سینے نہ لا لیا، تیر ماریا دشمنوں نے، جعفر شہید ہو گئے، عرشاں والے نے دسیا سونے نبیا تیرا جعفر شہید ہو گیا ہی، ہویا بھی شہید کیویں، ہاتھ دوویں کٹوا لینے، بازو دوویں کٹوا لینے، جھنڈا نہیں ڈگن دتا، اللہ سونے میرے پتریر جعفر دا تو کی مل پایا ہے، اللہ پاک فرماتے ہیں میرے محبوبہ او دے ہاتھ پیر کٹے گئے نے، میں پر دے دیتے نے، تیار کہنے نے اڈن والے تیار، جعفر تیار نو تیار اس کر کے کیا جانتا ہے، اللہ نے پر دیتے نے، جعفر جنت چوڑیا پھرتا ہے، سبحان وہی دے ذریعے اللہ نے مصطفیٰ نو دس دیتا سونے تیرا پتریر شہید ہو گیا ہے، علی دا برا جعفر رضی اللہ تعالی عنہ شہید ہو گیا ہے، میرے نبی گئے نا جعفر دے نکے نکے بچے ہستے تے کھیڑتے پھرتے سن، بی بی گھر کام کرتی پھرتی تھی، میرے مصطفیٰ فرماندے نے یہ بچے شوق نال کھیل رہے ہیں اور دوڑ کے میرے مصطفیٰ کو آئے، حضرت نے کلیجے نال لایا، یہ آندے ہون گے یہ میرے ساڈے بابے دی خیر خبر آئی ہوئے گی، ساڈے ابا جی دی کوئی خبر آ رہی ہوئے گی، پر آپ فرماندے نے انہاں نو کی پتہ انہاں دا باپ تو جنت وچ پہنچ چکے، بی بی میرے مصطفیٰ دستے نے حضرت جعفر شہید ہو گئے نے، آخر خامد ہی ہے، اکھاں وچ آنسو آ گئے نے، آپ فرماندے نے فکر نہ کرو جعفر نو اللہ نے پر دیتے نے جنت چوٹیا کرتا ہے، حکم کی دیتا فرمایا اجعلوا لآل جعفر طعاما، صحابیو
جعفر کے گھر والے تو پریشان نے، انہوں دی روٹی کا انتظام تسی کرو، انہوں دے گھر والوں کا بھی انتظام میرے نبی فرماتے ہیں تسی کرو۔ وہ بچے یتیم ہو گئے نے، عورت بیوہ ہو گئی، انہوں کا انتظام تسی کرو تے پریشان اسی سگوں انہوں نے ساڈا بھی انتظام تسی کرو۔ کیویں انتظام کرو؟ کوئی 100 درجن کیلے منگوا لو، کوئی سیب 2-4 پیٹیاں منگوا لو، کوئی انگور منگوا لو، کوئی جناب زردہ پکا لو، کوئی پھلیاں منگوا لو، کوئی مکھانے منگوا لو۔ یہ جی کی ہے؟ یہ ایصال ثواب۔ اور یتیماں دا مال نہ کھایا کر، اج تینوں فروٹ لگدا ہے، اللہ دی قسم جہنم دی انگیارے کھا۔ دعا کر اللہ یتیماں نال پیار نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔